اے نہیں حضور علیہ السلام نے فرمایا فرمایا ہوئے میرے صحابہ تہاڈے چو بندہ بہتر جڑا دنیا نو زیادہ جمع کر لوے جڑا بینک بیلنس تے کوٹھیاں تے کاراں تے مربے تے جائیداد ایکسٹرنل حالت دے اندر رکھے نا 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 فرمایا او بہتر نہیں ہے بہتر کیڑا جڑا قرآن خود بھی پڑھدا ہے تے دوسریاں نو بھی پڑھاندا ہے اللہ اکبر اللہ آزرا ویر سونے توجہ کر دیا جانا مینو یاد آئے حضرت عمر رضی اللہ تعالی بیان کر دینے نا ان اللہ یغفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین حضرت عمر کالی سلام دا فرمان سنا دیا ہویا او لوگو ذرا توجہ کرے آجے اے قرآن تو پہلے ساڑیاں زندگیاں چ اندھیرے ساڑیاں زندگیاں دے اندر ظلمتاں تے زلالتاں دے اندھیرے جدو رب دا قرآن آ گیا تے اللہ نے سانوے دی برکت دی وجہ کر کے عزتاں دا مالک بنا چھوڑیا کیسرو کسرا دے خزانے ساڑے قدمہ دے اندر ڈھیر ہو گئے قرآن دی برکت دی وجہ کر کے جدو اسی قرآن نو پسے پشت ڈال چھوڑیا جدو اسی قرآن نو نہ جانیا نہ سمجھیا نہ پڑیا پھر فرمایا وَيَعْزَعُ بِهِ آخَرِينَ مفہوم اے بنے گا اللہ قرآن دی وجہ کر کے قومہ نو عزتاں عطا فرمائیاں ہن جدو اے قرآن دیاں تلاو چھڑ دین گے جدو اے قرآن تے عمل کرنا چھڑ دین گے فرمایا اللہ اے نا لوگاں نو ضائع فرما دین گے اے لوگ ذلیل ہو کر کے رہ جان گے اج ویریا امت مسلمہ دی ایویں زبو خالی دی طرف تے ویکھنا امت مسلمہ پستی اور ذلت دی طرف جاندیاں ہویاں وجہ کی اسی اللہ دے قرآن نو بھول گئے ہاں کدی وی رب دے قرآن دی تلاوت نو ترجیح نہیں دتی مینوں تینوں انڈیا دے شوق بڑے اچھے لگ دینے سانو گانیاں دے شوق پہ گیا گانیاں دے شوقین ہو گئے اللہ دے قرآن نو پڑھنا پڑھانا تے سننا چھڑ دیتا ہے نا ہاں ہاں ذرا توجہ فرما دیا جانا اے تے اللہ دا قرآن اے جڑا روح دی غذا اے رب دا قرآن روح دی غذائے اگر کوئی بدبخت ایسی بات کرے آکھے جی نہیں نہیں موسیقی روح دی غذائے میں نا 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 اگر روح دی غذا خوندی میرے نبی علیہ السلام اپنے کلہ دے اندر انگلیاں کیوں لیندے حضور اے کیوں فرمان جاری فرمان دے او میرے صحابہ جیڑا بندہ موسیقی دا دل دادا خوئے گا جیڑا بندہ گانے سننے والا خوئے گا کل قیامت والے دن اللہ دے دربار اندر جدو دار الحساب لگے گا انو سزا ملے گی گانے سنن دی سزا کی ہوئے گی سیسا پگلا کر کے دیکھنا دے اندر داخل کیتا جائے گا اللہ یاد باللہ اللہ معاف فرمائے ویر سنیا ذرا توجہ فرما دیا جانا اے تے قرآن اے رب دا قرآن اللہ خلق اے دے تو پہلے عام دنیا دے حالات کی سننا اے دے آنے تو بعد اے دے نازل ہونے تو بعد حالات چینج ہو گئے دنیا دے نقشے بدل گئے سبحان اللہ کیوں جی کیسرو کسرا دنیا دیاں طاقتاں جنہ دا پوری دنیا تے تسلط اس وقت موجود سی اس وقت دیاں سپر پاور طاقتاں پھر جدوں اسلام دے مجاہدین چڑھے چڑھائی کی تھی اللہ اکبر اللہ دا قرآن پڑھ دینے لوگاں نو سنان دینے اپنی بھی اصلاح کر دینے دوسریاں دی بھی اصلاح فرمان دینے پھر اللہ نے عزتاں نال ہمکنار فرمایا